فرمایا اللہ اللہ آگن رب دے در تے سر نو جھکا پیچھے کم نیوڑی تیری التجا آگن رب دے در تے سر نو جھکا پیچھے کم نیوڑی تیری التجا آگن رب دے در تے سر نو جھکا پیچھے کم نہیں ہونی تیری التجا اے بنگلے زمینہ تے گڈیاں نہ گوسن اے بنگلے زمینہ تے گڈیاں نہ گوسن تے جیباں کفن نال لگیاں نہ گوسن اے بنگلے زمینہ تے گڈیاں نہ گوسن تے جیباں کفن نال لگیاں نہ گوسن تیرے بینک بیلنس نہ کرسن وفا تیرے بینک بیلنس نہ کرسن وفا پیچھے کم نہیں ہونی تیری التجا اللہ اللہ فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلت معرضون